السلام علیکم۔ لو جی یارو، بیلیو، مترو، سجنو تے سہیلیو، تسی دیکھ رہے ہو ایس احمد پنجابی۔ لو جی، سب توں پہلے تے رب سوہنے دا لکھ لکھ شکر ہے کہ مرشد عمران احمد خان نیازی صحت مند نیں، سلامت نیں اور رب نے اوہناں نوں اپنی حفاظت دے وچ رکھیا ہے۔ شکر الحمدللہ۔ مرشد دی خبر آئی بڑے دناں بعد، بھیناں نوں ملی اجازت، بلکہ اک بھین نوں اجازت ملی جیہڑی اندر مل کے آئے نیں تے اوہناں نے آ کے دسیا سانوں، عظمیٰ خان صاحبہ نے، کہ جی مرشد عمران احمد خان نیازی بالکل ٹھیک ٹھاک نیں، خیریت دے وچ نیں، لیکن اوہناں نوں بڑے ظلم و جبر دے وچ رکھیا ہے۔ مرشد فرماندے نیں کہ اک کوٹھڑی دے وچ مینوں قید کیتا ہے تے مرشد دی جیہڑی بیگم نیں اوہناں نوں وی قید کیتا ہے، بشریٰ بی بی نوں وی اوتھے قید کیتا ہے تے بڑے پابندی ہے، بول چال تے ہر قسم دی پابندی، میل ملاقات ہر قسم دی پابندی ہے۔ نہ کوئی باہروں اندر میسج، نہ کوئی اندروں باہر۔ جیہڑے اندر وی نیں، جیہڑا عملہ وی ہوندا اندر، اوہدے نال وی منع کیتا گیا اوہنوں کہ بول چال نہیں کرنی۔ بالکل ایہہ ذہنی ٹارچر کر رہے نیں ایہہ بے غیرت، بے شرم لوک جیہڑے نیں ایہہ۔ بلکہ بے شرم لوک کی، اکو ہی ہے جیہدا ذکر مرشد عمران احمد خان نیازی نے کیتا کہ ایہہ ذہنی مریض جیہڑا، ایہہ جیہڑا یزید ہے، جیہنے بربریت قائم کیتی پئی ہے، ملک تے قبضہ کر کے بندوق دے زور تے جیہڑا وا نا، اوہ ایہنے تباہی پھیری پئی ہے۔ ایہہ وے سارا ریسپانسیبل، ایہدی وجہ نال سارا کجھ ہو رہیا، ایہی سارا کجھ کروا رہیا ہے جیل دے وچ وی۔ اور اوہ مرشد نے اج فیر ننگا کر کے رکھ دتا اس یزید نوں، وقت دے یزید نوں، جیہڑا کہ سوچدا ہے کہ بھئی ایہہ سارا ٹارچر کر کے عمران احمد خان نیازی نوں توڑ لے گا۔ اوئے اوہ نہیں ٹٹن والا۔ اوئے اوہ اللہ دا ولی ہے، اوہ رب سوہنے دا ولی ہے، اوہ دوست ہے اللہ دا، اوہنے رب نال دوستی لا لئی ہے۔ اوہ اس ظلم دے سامنے نہیں جھک سکدا۔ تے ایہی درس اوہ اپنی قوم نوں وی دے رہیا ہے کہ دیکھو، ایہہ ظلم، ایس جبر دے سامنے جھکو نہ، کیونکہ جے تسی جھک گئے تے تہاڈیاں آؤن والیاں نسلاں جیہڑیاں نیں نا، اوہ وی غلامی چ ہی مرن گیاں۔ اج دیکھ لو ملک دا کی حال ہو رہیا۔ نوجوان جیہڑے نیں اوہ باہر نکلن دی کوشش کر رہے نیں تے اوہناں نوں روکیا جا رہیا ہے، ایئرپورٹاں توں وی واپس بھیجیا جا رہیا ہے۔ کوئی حال نہیں تہاڈا کتے وی۔ اس ملک نوں ٹھیک کرنا ہی کرنا آ، یزید کولوں جان چھڑوانی چھڑوانی تسی۔ اور ایہہ بے غیرتی، ایہہ ذلالت جیہڑی ہے اس ملک دے وچ اوہنے کیتی ہے، ایہہ اکو ہی حل ہے ختم کرن دا کہ باہر نکلنا پینا ہے۔ احتجاج، احتجاج اور احتجاج۔ اور میں پہلے وی گل کر رہیا سی اک واری، آ پتہ نہیں دو کو دن پہلے، کہ یار دیکھو، باہر نکلنا پینا۔ ہاں، باہر نکلن بغیر جیہڑا اوہ مسئلہ حل نہیں ہونا۔ تے کسے نے کمنٹ کیتا سی، اوہ کہہ رہے سی کہ یار اسی تے پوری کوشش کر رہے ہاں کہ باہر نکل جائیے، لیکن کوئی ویزا نہیں دے رہیا۔ او بھائی، تہانوں لوے مولا، اوئے اوہ باہر نہیں یار۔ اوہ کہندے بھائی ملکوں باہر، تے تہانوں ہن کوئی ویزا دے وی دیوے تے ایہہ جیہڑا ڈکٹیٹر دا سوسو ہیگا، ایہنے نہیں تہانوں نکلن دینا باہر۔ اوہ روکن ڈیا ایئرپورٹاں توں بندے، کنج جاؤ گے؟ تے آہ جیہڑا نا فسطائیت دا نظام آ، جیہڑا جبر دا نظام آ، اس نوں ختم کرنا ہی پینا وے اک دن۔ اج کر لو، کل کر لو، تسی کر لو یا تہاڈیاں آؤن والیاں نسلاں کرن، کرنا انج ہی پینا کہ ایہناں دا بیڑا غرق کرنا پینا، ایہناں دی ایسی تیسی پٹنی پینی۔ اج خوش قسمتی ہے کہ مرشد عمران احمد خان نیازی ساڈے چ موجود ہے اور ایہدا فائدہ اٹھانا چاہیدا ہے۔ بعد چوں کیوں پچھتانا کہ بھئی کوئی لیڈر ہوندا، اسی اوہدے پچھے جیہڑا نا چلدے، اسی جناب اوہدے پچھے چل کے حقیقی آزادی لیندے۔ آہ جیہڑے اتے چند، آہ جیہڑے چمٹیاں نیں، جوکاں جیہڑیاں، سانوں ایہناں توں جان چھڑواندے۔ اج موقع، اج مرشد تہاڈا ڈکیا اوہناں نے اندر جیل چ صرف ایسے کر کے کہ تہانوں نظر نہ آوے، اوہدا پیغام تہاڈے کناں تک نہ پہنچے، تہاڈے دماغ چ نہ جاوے کہ جیہڑا نا ایہہ، کیونکہ اوہدی اک آواز تے لوکی لبیک کہندے نیں یار، لوکاں نے جاناں دتیاں نیں اور اج وی تیار نیں لوکی مرشد دی کال تے، تاں ہی ایہہ ساریاں پابندیاں نیں۔ تے بھئی اج جیہڑا نا باہر نکلو تے اپنے مرشد نوں کڈھو وچوں، اپنے لیڈر نوں جیل توں باہر، تے اوہنوں لے کے چلن دیو ایہہ کارواں اگے۔ لیکن اوہ قوم نوں دیکھو ہن کدوں سمجھ آندی ہے، کدوں جیہڑا اوہ سسٹم ہوندا ہے۔ خیر، مینوں تے اینی خوشی ہے کہ الحمدللہ مرشد خیریت نال اے اور مرشد سلامت اے اور اندر بیٹھا اج وی اوہ ایسے یزید نوں للکار رہیا اور ایہدی ایسی تیسی پٹ کے رکھ رہیا اندروں ہی۔ ایہناں دے بیڑے غرق ہو رہے نیں تے ٹھنڈی سڑک ہوئی پئی اے۔ تے نالے مرشد نے اپنے وی کوئی رگڑے نیں وچ۔ آہ جیہڑے تہانوں پتہ کجھ دن پہلے بے غیرت دے بچے، میرا مطلب اے کہ چلو ایس تے میں کی زیادہ سخت کہواں الفاظ یا نرم کہواں، کیونکہ ایہہ بے غیرت جیہڑے پی ٹی I دے وچ اندر چھپے ہوئے بے شرم لوک نیں نا، بے حیا، دگڑ، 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 دگڑ۔ چلو دگڑ دلے کہہ لو تے دلیاں وی نال وچ۔ آ پہنچے سی اوتھے جناب، اپنا ایہہ جرنیلاں دی دعوت تے۔ اوتھے شغل میلے لا رہے سی، عیاشیاں کر رہے سی۔ اوہ مرشد نے کہیا کہ جیہڑا جیہڑا گیا نا، ایہہ جیہڑا جیہڑا وکٹ دے دونوں طرف کھیل رہیا، تہانوں پتہ نہیں گا اوہ کی کر رہے نیں۔ اوہناں نے ظلم و جبر دی انتہا کیتی پئی اے تے تسی جا کے اوہناں نال ہی کھڑے ہو گئے۔ بے شرم، بے غیرت لوک۔ اور مرشد نے کہیا کہ میر جعفر، میر صادق نیں ایہہ بے غیرت، ایہہ لوک، ایہناں دی پارٹی چ کوئی جگہ نہیں ایہناں واسطے۔ اور دیکھ لو کون کون گیا اوتھے۔ اک تے مشال یوسفزئی تہانوں سرِ فہرست نظر آ رہی اے، اک ہور پتہ نہیں کون ایم این اے کون اے، اوہ عجیب و غریب قسم دی عورت ٹک ٹاکاں بنان والی، اوہ وی پہنچی ہوئی اے اوتھے۔ ہور جنے بندے جیہڑے تہانوں نظر آ رہے نیں، ایہدے وچ سب توں وڈا بے غیرت، بے شرم آدمی اوہ جیہڑا خواجے نوں کہہ رہیا سی کہ خواجہ صاحب، آپ وہ چک کے آئے ہیں، ہاں جی، ہم وہ چکے نہیں۔ ایہہ آپ ہن ایہہ چکن ڈیا، دھڑا دھڑ چک رہے نیں، سر چ وی چکے نیں تے منہ چ وی پائے نیں۔ بے غیرت دا بچہ، ایسا حرامزادہ چکی کھلوتا اے، بال دی گل کر رہیا، گینداں چکی کھلوتا اے۔ بابا جی کہندے، اوہ تے ٹھیک اے، ایہہ گینداں ہے کیہدیاں جنہی چکی پھردا؟ میں بابا جی، اوہناں دیاں گینداں نیں جنہاں کول گیا سی، بے غیرت منحوس آدمی۔ اور ایہنوں پچھیا گیا کہ بھئی توں کیوں، کی لین گیا سی اوتھے؟ ہیں؟ ایہہ کہندا جی اپنا اوہ بڑا وڈا پلیٹ فارم اے جی، اوتھے جا کے پاکستان دی گل ہوئی، اوتھے جا کے آئین دی گل ہوئی۔ او لکھ دی لعنت تیرے جمن تے۔ آ ثناء اللہ مستی خیل، آ مستی خیل بے غیرت، لکھ دی لعنت تیرے منہ تے۔ کسے بے غیرتا، میرے منہ چ کجھ ہور نکلن لگا سی۔ ہاں، چلو کوئی نہیں، ہے اوہ وی نکل جاندا تے چلو ٹھیک سی، لیکن ایسا وڈا حرام دا بے غیرت دا بچہ، لعنتی کردے۔ اج فارغ ہو گیا نا، سمجھ آ گئی ساریاں نوں کہ کیہڑا کتھے کھلوتا اے، کیہڑے کیہڑے بے غیرت اندر آستین دے سپ جیہڑے نیں، بے غیرت دے بچے لکے ہوئے، خنزیر قسم دے، اوہ سارے ایکسپوز ہوئے اور خان نے ایکسپوز کر کے رکھ دتے نیں سارے۔ ایہہ سارے چول نظر آ گئے جیہڑے اوتھے جا کے جی جی حضوری کر رہے سی اوہدے نال، ڈپٹی نال لگے سی۔ ہاں جی، اور اوہدے بعد جناب اوہ اک گانا جیہا چل رہیا بڑا، اوہ بڑا عجیب جیہا اے۔ تے شاید تسی سنیا ہوئے گا میرے خیال کہ اوہ کہہ رہیا کہ بھئی اوہ چاچا وردی لاہندا کیوں نہیں، پنشن لے گھر جاندا کیوں نہیں، غیرت نوں ہتھ پاندا کیوں نہیں، اوئے چاچا وردی لاہندا کیوں نہیں۔ اوہ پچھ رہے نیں، چاچا ہن تے تیرا نوٹیفکیشن وی نہیں آیا، او وردی لاہ کے گھر ٹر جا، ریٹائر ہو گیا توں۔ او چاچا نہیں جا رہیا استاد، چاچا کھڑا۔ چاچا کہندا کہ بھاویں کوئی نوٹیفکیشن نہیں میرا، لیکن میں اج وی کھڑا۔ میرے قبضے نیں، میرے بندے چڑھے نیں، اوہنے آپ تعیناتیاں اپنیاں کیتیاں نیں ہر جگہ تے، کون ہلا سکدا؟ چاچا کہندا کہ میں نہیں جانا۔ ہاں، تے چاچے دا نوٹیفکیشن جنہے جیہڑا ایشو کرنا، اوہ تسی کہہ لو کہ اوہ آیا جناب باہروں، لندن توں آیا تے سدھا لاہور لتھا، لاہور لتھ کے تے اوہ نواز شریف نال جا کے اوہنے گٹ مٹ کیتی اے۔ تے اندروں نکل کے خبر آ رہی، نواز شریف دے اپنے چیلے چانٹے دس رہے نیں آ کے، آہ جیہڑا بہروپیا ابصار عالم، آہ نواز شریف دا نوکر ذاتی زرخرید غلام جیہڑا، زرخرید، ایہہ آ کے کی دس رہے؟ ایہہ کہندے جی میاں صاحب کہہ رہے نیں آہ جیہڑا نواں عہدہ جیہڑا کریئیٹ کیتا گیا اے، ایہدے جیہڑا نا اوہ میری مرضی دا بندہ لگے گا، ایہہ سویلین دے ہتھ چ رہنی چاہیدی اے طاقت۔ میرا سویلین دا کی، سویلین دے ہتھ چ رہنی چاہیدی؟ اوہنوں کہو بھئی میرے ہتھ چ رہنی۔ ایس ٹائم اوہ آپ ڈکٹیٹر اے بڑا وڈا نواز شریف۔ اوہ کہندا کہ میں جیہڑا نا اوہ سارا حساب لاواں، دوجا اصلی ڈکٹیٹر اوہ کہندا کہ میں لاواں۔ تے اوہ ہن ایس جیہڑا نا حساب کتاب چل رہیا، ایتھے اختلاف اے نا، تاں اوہی اپنا جیہڑا اپنا بندہ لانا اپنا، کیونکہ میاں صاحب نے کہیا ہویا اپنا مائی نوں وی کہ دیکھو بھئی بندہ اوہی لاؤ چھان پٹک کے، جیہدی ساڈے کول کوئی گندی ویڈیو پئی اے، جیہدیاں کوئی خفیہ کیمرے نال بنایا ہویا گند مغلظات ساڈے کول پئی، اوہنوں ہی لاؤ۔ ہاں، کیونکہ ایہو جیہے بندے لاندے نیں، ایہنوں سوٹ ہی ایہو جیہا کردا اے، تاکہ جیہڑا نا وقت ضرورت، ہاں، ویڈیو کڈھ کے تے بندے نوں استعمال کیتا جا سکے۔ ایداں دی چکر آ کوئی سسٹم آ۔ اوہ لان دے چکر چ آ۔ اوہ کہہ رہیا وی جیہڑا اپنا فیلڈ مارشل، اوہ کہندا، دیکھو یار، تسیں میرے نال وی، میرا مطلب میریاں وی تسیں فلماں بنائیاں۔ تے بابا جی کہندے، یار ایہہ گندی۔ میں کہیا، نہیں، اوہ دوجی فلم بنی اے، گندی تاں نہیں کجھ کہہ سکدے، لیکن اوہ مینوں لگدا شک آ کہ بنی اے، کیونکہ نواز شریف جیہدے نال معاہدہ کردا، اوہدی فلم وی بناؤندا۔ جدوں اوہ لندن معاہدہ ہویا سی نا، کہندے آ، کجھ لوک کہندے آ کہ اوہدی فلم بنائی گئی تے نواز شریف کول پئی آ کہ بھئی آہ جیہڑا اگے بننا سارا کجھ تے اوہ ایداں ایداں ہوئے گا، لیکن اوہدے چ وی وعدہ خلافی کیتی گئی۔ ایہہ نواز شریف دا بڑا پن آ کہ اوہنے ہجے تک جیہڑا نا ریلیز نہیں کیتی، حالانکہ نواز شریف نوں چاہیدا سی کہ ریلیز کر دے۔ بابا جی کہندے، پتر جے ریلیز کر دیندا تے آپ ای پھاہے لگدا نا۔ ہاں، ایہنے کتھے لبھنا سی ریلیز کر کے۔ تے خیر، اینی وے، اوہ اوداں دا کوئی سسٹم لا رہیا کہ بھئی آ، لیکن اوہدے چوں ہن اک نویں چیز نکل کے آئی۔ ہاں، نویں چیز نکل کے آئی اے، اوہ لے کے آئی اے تہاڈی سرکاری حاجن۔ سرکاری حاجن تہانوں پتہ کہ نواز شریف دی اپنی کنیز آ، اک کارکن آ اوہدی، تے صحافی لبادہ اوڑھ کے تے نواز شریف دا منشور جیہڑا، اوہ چوری لٹیری اور جو بے غیرتی بے شرمی اے، اوہ اوہنے جا کے اوہتے پردے پانے ہوندے۔ ہن اوہ آ کے کہہ رہی اے، کی کہہ رہی اے کہ لو جی، اصل اختلاف جیہڑا ہویا پیا، اوہ ایہہ وا کہ نواز شریف کہہ رہیا کہ بھئی عمران خان نوں رہا کرو۔ بولے تیرے، اوہ کہہ رہیا کہ بھئی اگر ایہہ عمران خان اندر رہیا تے ایہہ تے اگلا الیکشن وچ جت جائے گا، تے ایس کر کے ایہنوں باہر کڈھو۔ ہاں، نالے ایہہ جیہڑا نا اگر کتے ایہہ آ گیا تے فیر سانوں وی تن دے گا۔ ہاں، ایہہ نہیں کہیا اوہنے، لیکن اوہنے ایہہ کہیا کہ بھئی ایہنوں باہر کر، ایہہ اختلاف۔ تے اوہ جیہڑا فیلڈ مارشل آ، آہ جیہڑی کمپنی سرکار، ایہہ کہندی کہ نہیں جی، آہ باہر آ کے احتجاج کروگا، ایس کر کے اسیں اندر، آہ سارا اختلاف ہو رہیا۔ اندازہ کرو کڈا، میرا مطلب اے کہ ہیرو بنان دی کوشش کیتی جا رہی اے کہ نواز شریف نوں بڑا خیال آ عمران خان۔ کیوں ہو رہیا سارا؟ کیوں کر رہی اے؟ کیونکہ ایہنوں پتہ کہ بھئی کل نوں آہ ساریاں نے اندر ہونا تے چھتر پھرنے ایہناں نے اتے تھلے۔ ہاں، فیر ایہہ کہن جوگے ہون کہ بھئی دیکھو، نواز شریف تے کہہ رہیا سیگا کہ باہر کڈھو، ایہہ تے اوہناں نے نہیں منی گل، اوہناں تے پا دے۔ نواز شریف دا سب توں وڈا مطالبہ ای ایہی سی کہ عمران خان نوں جیہڑا نا اوہ جیل چ رکھو، یا اللہ معاف کرے، بڑے خطرناک ایہدے منصوبے نیں جو ایہہ ڈیمانڈ کر رہے۔ تے ایہہ آ کے جیہڑا نا ہن ایہہ کوشش کر رہی اے کہ جی ایہنوں ہیرو بنان کے دیکھو جی کنا احساس کر رہے آ میاں صاحب، پیمپر والی سرکار، کہ اوہ کہہ رہے آ کہ جناب بالکل جی ایہناں نوں اپنا عمران خان نوں باہر کڈھو۔ ایویں ای فضول بکواس، مغلظات، کجھ وی نہیں ایہدے اندر۔ اور رانا جیہڑا رانا باندری اے، رانا باندری اکدم نکل کے فیر آ، ہاں، تے رانا باندری آ کے کہہ رہیا کہ جی Nawaz Sharif Chief of Defence Forces کے نوٹیفکیشن میں رکاوٹ نہیں ہے۔ ہاں، اوہ آ کے دس رہیا کہ بھئی نواز شریف تے نہ پاؤ، نواز شریف دی ڈھوئی چ اینا پریشر نہیں ہے کہ اوہ سہہ جائے۔ ایداں دی کوئی گل اے کہ بھئی اوہ نہیں سہہ سکدا، ایہہ پریشر بہت زیادہ وا۔ ایس کر کے رانا آیا پریشر ریلیز کرن باؤ جی دی ڈھوئی چوں۔ اوہ کہہ رہیا کہ نہیں نہیں، باؤ جی دی وجہ توں نہیں اے، باؤ جی دا کوئی قصور نہیں ایہدے چ۔ اوہنوں ایہہ وی شک پے گیا نا یار، ایہہ پاگل لوک نیں، ایہناں نے کی پتہ، ایہناں نے باؤ جی نوں تن دینا اندر جیل وچ، جیویں پہلے تنیا سی، غصہ کھا کے۔ تے اوہدے نال رانے نے وی تنے جانا، ساریاں نے تنے جانا اندر۔ ہن اوہ آ کے دس رہے، نہیں نہیں نہیں، نواز شریف دا کوئی نہیں۔ ہاں، فیر بھئی کی پرابلم اے، دسو آ کے، ایہہ وی تسیں دسو نا کہ نوٹیفکیشن کیوں نہیں ہو رہیا چاچے دا؟ چاچا جی ترلے لئی جاندا، چاچا جی پیلاں پائی جاندا اگے پچھے کہ بھئی میرا کڈھو نوٹیفکیشن، کیوں نہیں کڈھدے بھئی تسیں؟ او چاچا وی اللہ معاف کرے، چاچے نوں خدا دا خوف کر چاچا وی۔ او یار، آہ 2 ٹکیاں دی نوکری، بابا جی کہندے پتر، ارباں کھرباں دی نوکری اے۔ تینوں کیہنے کہہ تا؟ او ہور، او گانے دے وچ آ، میری تیری دو ٹکیا کی نوکری، میرا لاکھوں کا صابن جائے۔ بابا جی کہندے، ایہہ 2 ٹکے دی نہیں۔ ایہہ بھائی ایہہ بہت، اوئے ہوئے، اخیر ہوئی پئی۔ بابا جی کہندے، اوہ تاں چمبڑیا بیٹھا، تاں چاچا وردی نہیں لاہ رہیا، تاں چاچا گھر نہیں جا رہیا تے تاں چاچا جیہڑا نا، اوہ غیرت نوں ہتھ نہیں پا رہیا۔ اوہنوں پتہ بھاجی کھابے نیں ایتھے، ایتھے جو کجھ لبھنا، اوہ نسلاں کھان گیاں بعد چ۔ ہاں، آپ قبر دے کیڑیاں نے کھانا چاچے نوں۔ سچی گل اے بھئی، کی کرنا اینا کما کے، اینا اوہ خاص طور تے اج کل جیہڑیاں بددعاواں مل رہیاں نیں، جیہڑے لوکاں دا جینا حرام کر دتا چاچے نے۔ ہاں، چاچا ہن تہانوں پتہ ای اے فیر وردی والا چاچا، تے چاچے نے جیہڑا بیڑا غرق، اینیاں بددعاواں لے کے چاچا توں کتھے جانا؟ او بھئی چاچا، کوئی خدا دا خوف کر، لاہ وردی تے گھر نوں جا۔ جا جا کے، حج کر جا کے۔ ہاں، تے اوتھے بابا جی کہندے حج کرن نال معافیاں نہیں ملنیاں۔ ایہدی لسٹ بہت لمبی آ۔ او بھئی، اوہ حقوق العباد جیہڑے آ نا، ہاں، اوہ ہور، ہاں جی، تے حقوق اللہ جیہڑے آ ہور۔ آ بھئی، آہ جیہڑا جتھے ظلم کیتا اللہ دی مخلوق تے، آ بھئی، کیہدے کیہدے کول جا کے معافی منگے؟ ایہدی تے سزاواں نیں، ہاں، اور بڑیاں سخت سزاواں نیں۔ بابا جی کہندے، ایہہ بڑا گھاٹے دا سودا، بہت گھاٹے دا سودا۔ آہ دنیاداری دے وچ جیہڑا نا اپنی آخرت وی برباد کر گیا، دنیا وی برباد کر گیا۔ آہ جیہڑے معصوم لاشاں سٹیاں ایتھے، او بھئی، 26 نومبر سانوں بھلن والا نہیں۔ ہاں، 26 نومبر، اوہدے بعد آہ دیکھو مریدکے چ کی کچھ ہویا، ملک چ کی کچھ ہوئی جاندا۔ بربریت بالکل، اک پورا ادارہ تباہ و برباد کیتا سو کیتا، پورا ملک تباہ کر دتا، صرف اک بندے نوں کنٹرول کرن واسطے، اک بندے نوں جھکان واسطے۔ اوہ مرشد عمران احمد خان نیازی، اوئے اوہ الیکشن جتیا ہویا جیہڑا، یقین کرو جس دن الیکشن جتیا سی نا، اوسے دن ایہنوں سرنڈر کر دینا چاہیدا سی تے عزت نال گھر چلا جاندا۔ لیکن ایہنے چوز کیتی اپنی آہ نوکری، ایہنے چوز کیتا، پاکستان نوں سٹ دتا، ایہنے غارت کر دتا تے ایہنے ایکسٹینشناں چوز کر لئیاں تے اج وی اڑیا کھڑا۔ تے بابا جی کہندے کہ پتر، ایہہ ایداں نہیں وردی لاہن لگا۔ میں کہیا، بابا جی، فیر کی کرنا پینا؟ بابا جی کہندے، زبردستی پھڑ کے لہوانی پینی۔ ہاں بابا جی، لہوائے گا کون؟ بابا جی کہندے، یار، آہی میں سوچ رہیا ہاں کہ کون اتنی ہمت کرے گا، ہیں؟ کون لہوا سکدا؟ میں کہیا، بابا جی، کون؟ بابا جی کہندے، یار، اللہ ہی لہوائے گا۔ ہاں، اللہ ہی لہوائے گا انشاءاللہ، اور بڑی جلدی لہوائے گا۔ ہاں، ایڈی کوئی نہیں، لاہے گا چاچا وردی وی جے لاہے گا تے چاچا گھر وی نہیں جائے گا۔ میں کہیا، بابا جی، گھر نہیں جائے گا تے فیر کتھے جائے گا؟ بابا جی کہندے، جیل۔ ہور چاچے نے کتھے جانا؟ جیل جانا۔ ہاں، ایہہ گل ہو گئی۔ تے جاندے میں تہانوں گل دس دیاں جناب، اپنا اوہ کی ناں لئیدا، جیدا، اپنا تہانوں پتہ کہ اپنا بڑا فیورٹ آ۔ اوہ جیدا کچھ کہہ رہیا، کی کہہ رہیا؟ اوہ کہہ رہیا جی، عجیب بات ہے۔ مطلب، جیدا واقعی غصے چ لگ رہیا مینوں۔ نارملی جیدا ایداں نہیں بولدا ہوندا جداں اج کل جیدا بول رہیا۔ اور جیدے نوں غصہ کیوں آ رہیا، ایہہ تھوڑا جیہا تہانوں سمجھنا پینا، بلکہ سمجھ گئے ہووگے کہ کتھوں دی غصہ آ رہیا جیدے نوں۔ بابا جی کتھوں؟ بابا جی کہندے، پچھوں دی آ رہیا غصہ جی۔ پچھوں ہی آندا ہوندا۔ ہاں، اوہ کہہ کی رہیا؟ عجیب بات ہے، کہندا کہ ایک طرف تو آپ کہہ رہے ہیں کہ اگر عاصم منیر کو چیف آف ڈیفنس فورسز نہیں بنایا جاتا تو اسے پورے خطے کی سلامتی کو نقصان پہنچ سکتا ہے اس سے۔ اچھا، جب نوٹیفکیشن کا وقت آتا ہے تو آپ غائب ہو جاتے ہیں، صدر دبئی چلے جاتے ہیں، نواز شریف لندن اور وزیر اعظم اپنا دورہ طویل کر لیتے ہیں۔ اگر یہ اتنا ارجنٹ تھا تو وزیر اعظم باہر کیوں گئے؟ انہیں چاہیے تھا کہ وہ اس سے پہلے ہی کر جاتے۔ اوئے ہوئے، جیدا پاگل ہو گیا۔ جیدا جیہڑا نا، اوہ ہن پے گیا، سدھا ہو گیا حکومت نوں، اپنی حکومت نوں سدھا ہو گیا۔ ہاں، کیونکہ ایہناں دیاں تعریفاں کردے نیں، ایہناں دے لے پالک۔ بابا جی کہندے، پتر، ایہناں توں پہلے اوہناں دے ٹکڑیاں تے پلدا جیہڑے، ہاں، دوجے جرنیلاں دے، بھئی اوہ کمپنی سرکار دا اپنا پالتو آ، تے اوہ لازمی گل ہے کہ اوہ سائیڈ تے جا رہیا، اوہ سائیڈ تے جا کے ایہناں نوں لتاڑ رہیا کہ بھئی ایہہ تہانوں کی لوڑ سیگی، دیکھو فٹافٹ کرو، ہن وی نوٹیفکیشن کر دیو۔ بس اندازہ کرو، نوٹیفکیشن نہیں نکل رہیا۔ تے بہت برا حال ہے، یقین کرو، نری ذلالت آ۔ نواز شریف نے بالکل ننگا کر کے نا انج کھڑا کرتا دے۔ کل لکاتا وا۔ اوداں ہی جداں ایہنے نواز شریف نوں ننگا کر کے کھڑا کرتا سی نا، کبوتر اڑان توں بعد، کیا پا 47 دی شلوار پا تے چونک چ کھڑا ہویا۔ اوہدے بعد میاں نہیں نظر آیا، میاں غائب رہیا۔ میاں نوں پتہ سی کہ میرا ٹائم آنا، ہاں، میرا ٹائم آنا تے میں بدلہ لینا۔ ہاں، اوہ دیکھ، اج جا کے اوہنے جناب آ بالکل چونک چ کھڑا کرتا اوہنے۔ اگلا ترلے کر رہیا، اوہ جیہڑا اوہدا سوسو ہے ڈکٹیٹر دا، محسن نقوی۔ اوہ سوسو وی آیا، آ کے اوہ نواز شریف نال، اپنا شہباز شریف نال ملاقات کیتی، سنیا جا رہیا۔ تے اوہنے اوہدے کہیا کہ بھائی تہاڈی مہربانی، کڈھو یار، نہیں تے اوہ وڈے بھائی فارغ ہون لگے نیں۔ تہاڈی مہربانی۔ اوہ آپ کہندا، اوہ کہندا ہونا کہ بھائی میں وی راضی ہاں۔ اوہ جیہڑا اندر بیٹھا نا پیمپر والا، اوہ نہیں مندا پیا۔ ہاں، تے اوہ لازمی گل ہے کہ اوہناں نوں ساریاں نوں اپنے ٹٹو کڈھنے پئے۔ تے جیدا وی آ کے اوہناں تے چڑھ گیا۔ ہاں، تے جیدا کہہ رہیا کہ جناب ایہہ تسی کڈھو۔ بابا جی کہندے کہ نواز شریف نے شرط رکھی ہونی ہے جیدے نال۔ میں کہیا، بابا جی، اوہ کی؟ بابا جی کہندے، اوہ کہندے ہونے کہ جد تک سچل جیہی دوائی بنا کے لیا۔ ہاں، تے جے تیری دوائی کامیاب ہو گئی، ہاں، تے فیر سمجھ میں نوٹیفکیشن کر دیاں گا۔ میں کہیا، بابا جی، اوہ تے فٹ بنا لے گا دوائی۔ بابے کہندے، دوائی تے بنا لے گا، لیکن اوہنے کم نہیں نا کرنا۔